وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. نبی پاک صلی اللہ علیہ وسلم زیادہ پیارے نے مومناں نو انہاں دیاں جاناں نالوں. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں سارے مومنہ دیاں ماواں نے. رمضان المبارک دا تیسرا خطبہ جمعہ ہے. دو اشرے بھی اج مکمل ہو گئے، تیسرے اشرے دا آغاز ہونے والے چند گھنٹیاں بعد. دعا کرو اللہ کما حقہ اس ماہ مبارک دی سانو قدر کرنے دی توفیق عطا فرمائے. جمعہ دا وقت بہت جلدی گزر جاندہ ہے، اس واسطے ہما تن سراپا گوش بن کے بیٹھیا کرو. میں آج ایک ماں دا تذکرہ کرنا چاہنا. ماواں والیو، ماں جس دا نام ہے مخدوم کائنات سیدہ طیبہ محبوبہ حبیب خدا حضرت عائشہ صدیقہ. جنہ پیار ہے اونا بولنا ہے. اے تے ان تواڈے بولن تو پتہ لگنا ہے نا کنوں بہتا پیار ہے تے کنوں ماں نال تھوڑا پیار ہے تے کیڑا ماں نال زیادہ پیار کردا ہے. رضی اللہ تعالی عنہا. میں نہیں چاہتا کہ تھوڑے وقت اندر میں بات لمکاواں. میں چاہنا کہ بغیر تمہید دے گفتگو دا آغاز کر دیاں. توجہ میرے ول. ماں جی دا نام ہے عائشہ. جنہاں نو تے پیار ہے نا انہاں ماواں نال انہاں نو تے پہ جائے گی ٹھنڈ. تے پیار میرا ایمان ہے، پیار ساریاں نو ہی ہے. اس ماں نال جنہیں تسی بیٹھے ہو ماں دا کی نا ہے عائشہ رضی اللہ تعالی عنہ. لقب ہے صدیقہ اور حمیرہ. کنیت ہے ام عبداللہ
خطاب ہے ام المؤمنین. ذرا سن دے جایا جی. باپ دا نام ہے ابو بکر صدیق. ہائے ہائے. ماں دا نام ہے سیدہ زینب جنہ دی کنیت ام رومان رضی اللہ عنہما. نبوت دے چوتھے سال ماہ شوال اندر پیدا ہوئیاں. نبوت دے 10ویں سال ماہ شوال اندر نبی پاک نال نکاح ہویا. ہجرت دے پہلے سال ماہ شوال اندر مصطفیٰ دے گھر ماں جی دی رخصتی ہو گئی. نبی پاک دی عمر سی 54 سال، ماں جی دی عمر سی 9 سال. کئی بڑے بڑے اعتراض کردے نے، جنوں بہتا اعتراض ہے میرے نال بہ کے گل کر لوے، سب اعتراض مک جان گے انشاءاللہ. 9 سال دا عرصہ سیدہ عائشہ نے محمد مصطفیٰ دی رفاقت اندر گزاریا، زوجیت اندر گزاریا، معیت اندر گزاریا. 18 سال عمر سی جدو ماں جی دیاں محبتاں دیاں پینگاں ٹوٹ گئیاں، یعنی بیواہ ہو گئیا. میرے مصطفیٰ دا انتقال ہو گیا. بعد از وفات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی 48 سال تک زندہ رہی. کنے سال؟ 58 ہجری اندر انتقال ہویا. کل عمر 67 سال پائی. نبی پاک دے بہت بڑے صحابی حضرت ابو ہریرہ نے اس محدثہ دی نماز جنازہ پڑھائی. جنازہ پڑھان والا بھی محدث، جدا پڑھایا جا رہے ہیں وہ بھی محدثہ. ماں جی نو جنت البقیع اندر دفن کر دیتا گیا. اللہ جی حدیث دیاں کتاباں دی ورق گردانی کرو گے تے ماں جی دیاں 2210 حدیثاں تانوں ملن گیا. کنی حدیثاں؟ 2200. توجہ ہے نا؟ میرے والے ویندے رہے آجے، ٹائم بڑا تھوڑا ہے، گل شروع کریے. جیڑی ایت میں پڑھی ہے نا، رب فرما رہے نے کہ جڑے مومن نے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اپنی جاناں نالوں ود کے پیار کردے نے، تے جڑیاں پیغمبر علیہ السلام دیاں بیویاں نے مومن انہاں نو اپنی ماواں سمجھدے نے. لو آؤ ذرا اج گل شروع کریے تے ٹائم نال کریے تے ٹائم نال مکا دئیے. حدیث بخاری دی، قرآن بھی میں پڑھا گا انشاءاللہ. ذرا اج حدیث تو گل شروع کریے نا. قرآن تے میں جمعہ ہی پڑھنا، اج بھی پڑھنا انشاءاللہ. حدیث دے راوی حضرت عمر بن عاص، جدہ جدہ روزہ ہے اچھی کہو رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہ. فرما دینے میں جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ اندر سوال کرنا وا. سونے ای الناس احب الیکا، سونے اج وضاحتاں کر دیو، اج بات کلیئر کر دیو. ساری کائنات نالوں ود کے بہتا پیار تھانو کدے نالے. بڑی وڈی گل پوچھی عمر بن عاص نے. پیاریو سارے نالوں ود کے کدے نال پیار کر دیو.
تے میرے آقا فرماتے نے قال عائشہ اے انہوں گالیاں کڈنے جدے نال نبی سارے جہان نالو ود کے پیار کردا ہے۔ آپ فرماندے نے عائشہ صدیقہ نال مینوں پیار ہے تے امر سے آبی آدے نے قلت من الرجال سونے مرداں وچوں کدے نال بہتا پیار کر دے ہو؟ آقا فرماندے نے اے میرے صحابی عورتاں وچوں سارے نالوں ود کے مینوں عائشہ صدیقہ نال پیار ہے تے مرداں وچوں سارے نالوں ود کے صدیقہ تے ابے ابو بکر صدیق نال مینوں بہتا پیار ہے۔ اویا میں تینوں ایک اور حدیث سناواں، اے بھی حدیث بخاری دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک دن سیدہ عائشہ نو کول بٹھایا، آپ فرماتے نے نی عائشہ میں تیرے نال نکاح اپنی مرضی نال نہیں کیتا، سوڑیا پھر کیویں کیتا جے کدی مرضی نال کیتا جے؟ آپ فرماندے نے اریتو کے فی المنام سلاسل یالن یجیء بکل ملک فی سرکت من حریر فقال هذه امراتک فکشفت من وجهک الثوب فاذا انت یا فقلت ان یک هذا من عند اللہ یمضی نی عائشہ جدو میرے نال تیرا نکاح نہیں ہویا سی تے 3 راتاں لگاتار جبریل ریشم دے رومال وچ تیری تصویر میرے کول لے کے آندا رہیا تے آ کے مینوں آندا سی سونیا ہادی امراتک اے جدی میں تصویر لے کے آیا وا سونیا اے تواڈی بیوی ہے۔ جبریل کیویں میری بیوی ہے؟ جبریل آندا سونیا اے دنیا اندر بھی تواڈی بیوی ہے تے جنت وچ بھی تواڈی بیوی ہے۔ سرکار فرماندے نے میں تیرے چہرے تو کپڑا ہٹایا تے مینوں تو ہی نظر آئی، صدیق دیے چاہیے مینوں تو ہی نظر آئی۔ ایتھے ایک گل کردا ہے اکبر اسد لوگو تسی بڑیاں بڑیاں مورتاں ویکھیاں، بڑیاں بڑیاں شکلاں ویکھیاں، بڑیاں بڑیاں سونیاں صورتاں ویکھیاں، پر اکبر اسد نو 2 صورتاں نہیں بھولنیاں، ایک قرآن دی صورت تے دوجی امی عائشہ دی صورت۔ اوے قرآن دی صورت بھی رب نے گھلی تے بولو ماں عائشہ دی صورت بھی، قرآن دی صورت بھی جبریل لے کے آیا تے امی عائشہ دی صورت بھی جبریل لے کے آیا۔ میرے جملیاں نو سونے تے پانی نہ لکھدا جاؤ، قرآن دی صورت بھی مصطفیٰ تے نازل ہوئی تے ماں عائشہ دی صورت بھی مصطفیٰ تے نازل ہوئی تے غصہ نہ کری، میرے نال ناراض نہ ہوویں، گل آ گئی ہے میں کہہ کے رہنی ہے۔ جیڑا قرآن دے صورت شک کردا ہے او بھی کافر تے بے ایمان ہے تے مینوں اچھی جواب دے آ جائے۔ جیڑا امی عائشہ دی صورت شک کردا ہے بولو او بھی کافر تے سبحان اللہ۔ تے اگلی گل بھی سن لے، کسے دے رشتے دا انتخاب او دا باپ کرے، رشتے دی گل ہو رہی ہے نا، کسے دے رشتے دا انتخاب او دا بھائی کرے،
کسے دے رشتے دا انتخاب او دا مامو جان کرے، کسے دے رشتے دا انتخاب او دا چاچا تے تایا کرے، نانا تے دادا کرے، کسے دے رشتے دا انتخاب او دا استاد کرے، او دا پیر تے مرشد تے خطیب تے امام کرے۔ اور میں صدقے جاواں امی عائشہ دے رشتے دا انتخاب آمنہ دے لال نال خود رب ذوالجلال کرے۔ ذرا سبحان اللہ کہندا جا، آج بہت کچھ سنانا ہے۔ ایک دن آقا فرماندے نے عائشہ اے جبریل آئے، سونیا جبریل تے پہلوں بھی آندا ہے، اج کوئی نواں نہیں آیا، اے تے پہلوں بھی آندا ہے، اج خیر نال آیا ہے۔ آپ فرماندے نے عائشہ جبریل تیرے لئی رب دا سلام لے کے آیا تے نال آندا سونیا عائشہ نو میرا بھی سلام کہہ دیو۔ تے سیدہ عائشہ فرماندیاں نے سونیا جبریل نو عائشہ دا بھی سلام کہہ دیو۔ اور کون امی عائشہ جنوں رب سلام گھلے، بد بختہ بد نصیبہ بد قسمتیا انہوں گالیاں دینا جنہوں رب سلام گھلے۔ سید عطا اللہ شاہ بخاری نہ سنے آجے، بڑا نا عطا اللہ شاہ بخاری دا، خطابت دا بادشاہ جڑا بغیر سپیکر دے ساری رات بولدا سی ہزاراں لکھاں دے مجمع اندر۔ ملتان شہر تقریر کر رہے نے، ہزاراں دے اجتماع ہے، ایک رافضی اٹھیا کہندا شاہ جی تقریر نہیں اگے ہوئے گی، پہلے سوال دا جواب دیو۔ شاہ جی دسو خدیجہ دی شان زیادہ ہے کہ عائشہ دی شان زیادہ ہے؟ تو انہوں پوچھا جائے تسی کی کہو گے، کی دی شان زیادہ ہے؟ اے میں نہیں کہنا، دلیل نال گل کرنی، میں دلیل بھی منگنی ہے۔ کی میں دلیل؟ تاڑے کل کوئی دلیل نہیں۔ خدیجہ دی شان کاٹے، خدیجہ نے بھی رب سلام کلتا ہے، خدیجہ نے بھی زندگی دا عرصہ گزاریا مصطفیٰ نال، کی میں کہہ دو ماں عائشہ دی شان زیادہ ہے؟ ہائے ہائے خطابت دا بادشاہ وجد چاہ گیا، فن خطابت دا امام جوش چاہ گیا، فرمانے لگے ارے رافضی، عطا اللہ شاہ بخاری کہتا ہے جب رسول اللہ نے خدیجہ کے ساتھ نکاح کیا تھا اس وقت آپ رسول اللہ نہیں تھے، اس وقت آپ محمد بن عبداللہ تھے۔ جب آپ نے عائشہ صدیقہ کے ساتھ نکاح کیا اس وقت آپ محمد الرسول اللہ تھے۔ جو فرق محمد بن عبداللہ اور محمد الرسول اللہ کے درمیان ہے وہی فرق خدیجہ اور عائشہ کی شان کے درمیان ہے۔ گل دلیل نہ کر، کون عائشہ؟ صدیقہ عائشہ، طیبہ عائشہ، طاہرہ عائشہ، مطہرہ عائشہ، حمیرہ عائشہ، عابدہ عائشہ، خطیبہ عائشہ، ادیبہ عائشہ، فصیحہ عائشہ، عالمہ عائشہ، فاضلہ عائشہ، پیغمبر دی زوجہ عائشہ، گلستان رسالت دین دلیبہ عائشہ۔ سوڑیا میں تیرے وفاواں دیاں گلاں سناواں، محبت دی گل کراں تیرے نال، تائیں تے میرا کاری آندا ہے اچھی عظمت ہے امی عائشہ دی۔ چل جے تیرا نہیں پروگرام بندا میں تینوں نہیں سنادا، نہیں بولدا تے میں نہیں سنادا۔ اچھی عظمت ہے امی عائشہ دی،
ਤੁਹਾਡਾ ਬਣ ਗਿਆ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੁਣਨ ਦਾ ਤੇ ਮੈਂ ਹੁਣ ਸੁਣਾਉਣ ਲੱਗਿਆ ਵਾਂ ਤੁਹਾਨੂੰ ਉੱਚੀ ਅਜ਼ਮਤ ਹੈ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਦੀ। ਆਓ ਜ਼ਰਾ ਗਾਦ ਕਰੀਏ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਮੇਰੇ ਨਾਲ ਕਹਿਣਾ ਉੱਚੀ ਅਜ਼ਮਤ ਹੈ ਅੰਮੀ ਆਇਸ਼ਾ ਦੀ। ਉੱਚੀ ਅਜ਼ਮਤ ਹੈ ਅੰਮੀ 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 ਆਇਸ਼ਾ ਦੀ। ਜਿਹੜੀ ਹਰ मोमिन दी मां दी से उच्ची अजमत है अम्मी आयशा दी। ओ सिद्दीका मुतहरा मुनव्वरा दी से ते महबूबा हबीब खुदा दी से उच्ची अजमत है अम्मी आयशा दी। या लक या मुहम्मद पैगाम आया अल्लाह का की ये दामान है। जिबरील आंदा है जदों आया ना तस्वीर लैके मेरे महबूब ने पूछया ऐशा ये बीबी कौन है? जिबरील आंदा है या लक या मुहम्मद सोने ये जड़ी बीबी है ये सिद्दीक दी बेटी है ते मुहम्मद मुस्तफा दी बीवी है सल्लल्लाहु अलैहि वसल्लम। बोलना फिर बोल मेरे नाल या लक या मुहम्मद पैगाम आया या लक या मुहम्मद पैगाम आया। अम्मी आयशा तेरा बदा सलाम आया। अम्मी आयशा तेरा बदा सलाम आया। पूरा मजमा खिलखिला जाए अम्मी आयशा तेरा बदा सलाम आया। हाली मेरे तक थोड़ा आवाज नहीं पहुंच रहा। अम्मी आयशा रब दा मैं थोड़ा आवाज ईरान तक पहुंचाना है राफजियत तक पहुंचाना है। मिलके बोलो ना या लक या मुहम्मद पैगाम आया। अम्मी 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 आयशा रब दा सलाम आया। ततहीर दी चादर दी जगमग जगमग पूरी दुनिया ते रोशन ज़ियादी से उच्ची अज़मत है अम्मी आयशा दी। इहदे नाल मेरे महबूब नूं किन्ना कु प्यार है। मां जी खुद फरमा दिया ने एक दिन मैं ते नबी पाक सफर अंदर जा रहे सरकार फरमाते ने ऐशा आज जरा दौड़ ना लाइए तू भी कदी बीवी नाल इहदियां गल्लां कीतियां ने खुश तबीयां तू ते हमेशा सड़िया पुजिया रहिंदे जदों घर आउना 100 को वट हुंदे ने तेरे मत्थे ते ऐशा अज जरा दौड़ लाइए सोने बिल्कुल दौड़ लाइए। मां जी ऐशा फरमा दिया ने मैं ते नबी पाक दौड़ लाने मैं अगे लग गई नबी पाक बोल पीछे रह गए। वक्त गुजरता गया फिर मौका बनया आप फरमाते ने ऐशा अज फिर दौड़ लाइए सोने बिल्कुल दौड़ लाइए। अम्मी ऐशा फरमांदियां ने मैं ते नबी पाक हदीस बुखारी दी तेनू सुना रहा वा मैं ते नबी पाक दौड़ लाने मैं पीछे रह गई आमिना दे लाल अगे लग गए। आप फरमाते ने ऐशा मुहम्मद ने अपना बदला ले लिया है। मां जी ऐशा फरमादियां ने एक दिन मैं घर अंदर वुजू कर रही और बीवियां नू सतान वाले बीवियां नू दुख देन वाले मेरे नबी दा उसवा मैं घर अंदर वुजू कर रही
میرے سامنے او نبی پاک لنگے اے پیار ویکھ لے میں پانی دا بک بھریا تے محبوب دے چہرے تے پا دیتا پانی دا بک جے کو ساڈے ورگا ہوندا تے بک دا جواب مک ایویں ہی ہوندا ہے نا جی بک دا جواب مک وڈی ساری چپیٹ میں نبی پاک دے چہرے تے پا دینیا کپڑیاں تے پا دینیا آقا گئے تے واپس آئے نا تے محبوب نے بھی پانی دا بک بھریا تے میرے چہرے تے پا دیتا تے سرکار مسکرا کے فرما دینے لائیو ہو میرا محمد نے اپنا بدلہ لے لے آئے صلی اللہ ہو پیار بڑے محبتاں دی اخیر ہوئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بیمار ہو گئے اے او بیماری ہے جس بیماری اندر میرے محمد اپنے رب کول چلے گئے لما کان فی مرضی جال یدور فی نسائی وہو یقول این انا غدن این انا غدن حرسن علی بیت عائشہ باری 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 او بیویاں والیا بیویاں نو ستان والیا تے بیویاں دے ماں بہن انصاف کرن والیا سن نظر دھیان باری باری نبی پاک اپنی بیویاں دے گھر جا رہے ہیں کدی میمونہ دے گھر کدی ام حبیبہ دے گھر کدی زینب دے گھر کدی صفیہ دے گھر کدی ام سلمہ دے گھر باری باری میرے محبوب نو لے جایا جا رہے ہیں تے آقا فرماندے نے این انا غدن پتہ نہیں کل میں کدے گھر ہوا گا پتہ نہیں کل میں کدے گھر ہوا گا کیوں حرسن علی بیت عائشہ او چوڑیاں والیا ارد گرد تو آن والیا پیغمبر دی خواہش ہے اللہ میری جان نکلے تے میری بیوی عائشہ صدیقہ دے گھر وچ نکلے قیامت دا دن ہوئے گا جدو اعمال دے گوشوارے اللہ دے دربار اندر پیش ہون گے اللہ پوچھے گا کی لے کے آئے ہو کوئی کہے گا یعنی اکبر اسد کہے گا اللہ میں قرآن دی دولت لے کے آیا ہوں میں حدیث دی دولت لے کے آیا ہوں کوئی کہے گا اللہ میں خطابت دی دولت لے کے آیا ہوں اللہ پوچھے گا یزدانی احسان تجھی کی لے کے آئے ہو یزدانی کہے گا اللہ میں خنجرہ دے زخم دی دولت لے کے آیا ہوا یا اللہ میں شہادت دی دولت لے کے آیا ہوا کوئی کہے گا اللہ میں امانت دی دولت لے کے آیا ہوا کوئی کہے گا اللہ میں صداقت دی دولت لے کے آیا ہوا کوئی کہے گا اللہ میں سخاوت دی دولت لے کے آیا ہوا کوئی کہے گا اللہ میں نماز دی دولت لے کے آیا ہوا میری عائشہ امی دیواری آئے گی اللہ فرمان گئے نی نبی دی عائشہ دس تو کی لے کے آئی ہے ادھر ویکھ ذرا میرے وال میری ماں اپنی جیب وچوں چابیاں کڈ کے پھڑا دے گی فرمان گیا اللہ میرے حجرے دا دروازہ کھول کے ویکھ میں تیرے محمد دی رسالت دی دولت لے کے آئی ہوں سبحان اللہ نبی دی خواہش اللہ مشن پیغمبر دا وارث بڑے ابو بکر صدیق بنے جس میں پیغمبر دی وارثہ بنے صدیق دی بیٹی صدیقہ بنے جمعہ جنافون سنیا کرو توجہ پیار کننے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے کنی دیر زندہ رہیا میرے مصطفیٰ تو بعد 48 سال
تے ساری زندگی میرے محمد دیاں یاداں اندر گزار دیتی اور جدے نال وقت چنگا گزریا ہوئے جدے نال ویلے سونے لنگے ہون جدے نال ٹائم چنگا گزریا ہوئے جدے نال دن چنگے گزرے ہون بندے نو ساری زندگی او دیاں یاداں ستاندیاں نے او دیاں گلاں یاد رہندیاں نے او دیاں اداواں یاد رہندیاں نے او دیاں اداواں یاد رہندیاں نے جتھے او رہیا ہووے او تھاواں یاد رہندیاں نے ماں جی ایشا فرماندیاں نے اللہ اکبر اللہ اللہ تیرے بڑے میرے تے نام نے اللہ تیرے کروڑ کروڑ میرے تے سامنے پر ربا سونیا میں تیرا او احسان کدی نہیں بھول سکدی سونیا ربا جدو میرے محبوب نے دنیا نو چھڑیا ادوں گھر وی میرا واری وی میری گود بھی میری سینہ بھی میرا سر سونے محمد مصطفیٰ تھا میرے ربا تیرے محبوب نے دنیا تو چھڑیا دنیا نو چھڑیا تے سر مبارک میری چولی وچ رکھیا ہویا سی اللہ اکبر سر مبارک میری گود وچ رکھیا ہویا سی واہ صدیق دے گرانے والیو تسی ساتھ تا لے گئے نبی غار جائے میرا جملہ سن کے تڑپ جائیں نبی غار جائے تے ساری رات اپنا سر صدیق دی جھولی وچ رکھے میرا مصطفیٰ بیمار ہوئے تے اپنا سر صدیقہ دی جھولی وچ رکھے گل کو سمجھ آ رہی کہ نہیں حاضر ہو نا کتے گئے تو نہیں چلے ہو جاگ رہے ہو ماں جی ایشا فرماندیاں نے اللہ دا میرے تے بہت بڑا احسان کہ اللہ پاک نے آخری ویلے میرا تے سونے محمد دا لعاب جمع فرما دیتا صلی اللہ علیہ وسلم انج ہویا نبی پاک نے اپنا سر میری گود اندر رکھیا ہویا ہے اچانک میرے ویر آ گئے میرے بھائی آ گئے عبد الرحمن بن نبی بکر رضی اللہ عنہما مسواک کر دے آ رہے نے جدو نبی پاک نے ویکھیا آخری لمحات نے زندگی دے نبی پاک دیاں نظراں مسواک تے لگ گئیاں میرے محبوب دیاں نظراں مسواک تے ٹک گئیاں تے میں سمجھ گئی نبی پاک مسواک کرنا چاہندے نے امی عائشہ فرماندیاں نے میں اپنے ویر عبد الرحمن کو مسواک لے کے نبی پاک دی خدمت اندر پیش کرنیاں مسواک سخت نبی پاک کمزور بڑے میں نبی پاک کو مسواک نہ چبائی گئی دوبارہ میں مسواک لے کے اپنے منہ وچ پانی پیار پیار محبت اپنے منہ اندر پانی اللہ اللہ اپنے دندا اندر چبانیاں نرم کرنیاں نبی پاک نو پیش کرنیاں جڑی مسواک میں چبائی سی جڑی مسواک میں منہ وچ پائی سی یعنی میری جھوٹی مسواک میری چبائی ہوئی مسواک دوبارہ نبی پاک اپنے منہ وچ پاندے نے پہلے مسواک نبی پاک نے منہ وچ پائی نبی پاک دا جھوٹ لگ گیا پھر امی عائشہ نے منہ وچ پائی امی جی دا جھوٹ لگ گیا میری امی دا لعاب لگ گیا پھر مسواک میرے محبوب نے اپنے منہ اندر پائی اللہ اللہ محبتاں ہون تے انج دیاں پیار ہون تے انج دے میرا نبی دنیا تو جا رہا ہے تے بیویاں نال تینوں محبتاں دے ول سکھاندا
جا رہا ہے، محبتاں دے ڈھنگ سکھاندا جا رہا ہے۔ میرا نبی دنیا تو جا رہا ہے تے تینوں مسواک دے درس دیندا ہویا جا رہا ہے۔ سرکار مسواک کر رہے نے، سامنے پانی دا پیالہ رکھیا ہویا ہے، ہاتھ پانی اندر پا رہے نے، نالے چہرے تے لگا رہے نے، نال فرما رہے نے لا الہ الا اللہ۔ ذرا سارے پڑھ لو لا الہ۔ علی چھل نہیں آئی اور جی میں یزدانی شہید کہندا سی اے میں چھل پاؤ جی میں سمندر دے پانی دی چھل پیندی ہے۔ لا الہ الا اللہ ان للموت سکرات۔ اللہ تو علاوہ معبود کوئی نہیں، موت دیاں گھڑیاں ہوندیاں نے۔ نبی پاک دا سر میری گود اندر، امی جان فرماندیاں نے میں نبی پاک واسطے دعاواں کر رہی ہاں، میں اللہ کو شفاواں منگ رہی ہاں، میں نبی پاک نو دم کر رہی ہاں، میں پڑھ پڑھ کے پھوکاں مار رہی ہاں۔ اذهب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ میرے محمد دے دکھ دور کر دے، اللہ میرے محبوب دیاں بیماریاں لے جا، اللہ میرے محبوب نو شفاواں دے دے۔ نبی پاک میرے ہاتھ پکڑ لیندے نے، فرما دے نے عائشہ ان بس کر دے، شفاواں دے ویلے ہی لنگ گئے، عائشہ ان بس کر دے، دعاواں دے ٹائم ہی لنگے نے، عائشہ ان بس کر دے، دماں دے ویلے ہی لنگے نے۔ امی عائشہ فرماندیاں نے نبی پاک نے میری جھولی وچ اپنا سر رکھیا ہوا ہے، آپ آسمان وال ویکھ رہے نے، شہادت والی انگلی آسمان وال بلند کر دیتی تے آپ فرماندے نے اللہم اغفر لی اللہم ارحمنی اللہم الکنی بالرفیق الاعلی۔ اللہ مینوں معاف کر دے، اللہ میرے تے رحم کر دے، اللہ میرے تے رحم کر دے، اللہ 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 مینوں رفیق اعلی نال ملا دے، اللہ مینوں رفیق اعلی نال ملا دے۔ ہولی ہولی دھیرے دھیرے آہستہ آہستہ میرے محبوب دا ہاتھ تھلے جھکدا آیا، میں روندی رہ گئی، میں شفاواں منگدی رہ گئی، میں دعاواں منگدی رہ گئی تے سونے نبی میں روندی رہ گئی تے میرے روندیاں روندیاں میرے ویندیاں ویندیاں میری گود سر رکھیا ہے۔ 63 سال تے 4 دن دی عمر پا کے محبوب اللہ کول چلے گئے۔ انا للہ و انا الیہ راجعون۔ پیار ہوئے تے انج دا ہوئے نا۔ اوے 12 ربیع دی صبح بس ہوگی لگدا تہاڈی، جاگ دے ہو تھک گئے ہو نا، پھر بول دے کیوں نہیں بھی طاقت توانائی نہ کٹ جائے۔ اوے 12 ربیع دی صبح اوے نور اجالا سی پڑھتا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی اوے پڑھتا محمد پیارا، سارے بولو پڑھتا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی۔ اے شان ہاتھ چکے، اے شان ہاتھ چکے، اے شان ہاتھ چکے اوے منگدی دعاواں، اے شان ہاتھ چکے اوے منگدی اوے منگدی اوے منگدی دعاواں۔ اللہ میرے محمد تائیں دے دے شفاواں، پر حکم میرے اللہ والا اوے ٹلنے نہیں والا سی۔ بولو پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی۔ اوے ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے، اوے ہتھاں وچ
ہاتھ آ گئے اوے نور الہدا دے نی بس کر دے شاویلے نی بس کر دے شاویلے او پہنا ذرا غور کرن جنہاں نے اپنے ہتھاں اندر ویراں نو ٹوریا او بیٹیاں ذرا غور کرن جنہاں نے اپنے پیواں نو ٹوریا او بیویاں ذرا غور کرن جنہاں نے اپنے سامنے نوجوان خامدان نو ٹوریا ہتھاں وچ ہاتھ آ گئے اوے نور الہدا دے نی بس کر دے ایشا ویلے نی بس کر دے ایشا ویلے نی بس کر دے ایشا ویلے اوے لنگ گئے دعا دے پر حکم میرے اللہ والا بس پورا ہونے ہی والا سی ذرا سارے پڑھ لو پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی ہائے کون ہے عشاء میں ہر جمعہ نا یا اللہ کڑی کھلار دے میرے واسط کچھ نہیں نا میں بے اختیار ہاں ورنہ دل کردہ ہے میں تمہیں سنا دا ہی رواں تھکے تو نہیں ان پھر پڑھیے قرآن وعدہ کی تصویر کون ہے عشاء کہہ دو رضی اللہ ہو وہ صدیقہ صدقہ وہ نبی کی باوفا بیوی بولنا ذرا بول چھل پاؤ وہ صدیقہ صدقہ وہ نبی کی باوفا بیوی وہ طیبہ طاہرہ وہ حریم آشنا بیوی وہ جس کے نام جبریل لے کر سلام آیا وہ جس کے نام جبریل امی لے کر سلام آیا مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا جسے دلہن بنا کر سبحان اللہ جسے دلہن بنا کر تھے محمد مصطفیٰ لائے جسے دلہن بنا کر تھے محمد مصطفیٰ لائے بولو جسے دلہن بنا کر تھے محمد مصطفیٰ لائے جس کے دلہا بن کر تھے نبی الانبیاء آئے اوے جس کے دلہا بن کر تھے نبی الانبیاء آئے جس کی گود میں میرا نبی آرام پاتا تھا اسی حالت میں ہی اللہ کا سلام آتا تھا جسے ماں کہیے جسے ماں کہیے اور کیا کہیے ام القرآ کہیے جس کی عظمتوں پہ بولتا رب کبریا کہیے جس کے آنسوؤں نے عرش اللہ کا ہلا ڈالا اور جس کے آنسوؤں نے عرش اللہ کا ہلا ڈالا میری بہنوں ذرا توجہ فرماؤ میری ماؤں ذرا توجہ فرماؤ دوستوں ذرا توجہ فرماؤ اور جس کے آنسوؤں نے عرش اللہ کا ہلا ڈالا جس کی عظمتوں کو اللہ نے کلام اللہ بنا ڈالا رسول
اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا، رسول اللہ نے رکھا ہے ہو میرا لقب تیرا، رسول اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا، فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا۔ عرشی بھی ادب کردے نے۔ او بندہ کڈا بدبخت ہے جڑا امام باڑے کھلو کے اس ماں نو گالیاں کڈتا ہے۔ اسی اجازت دیاں گے جب تک زندہ رہاں گے، جند وچ جان ہے، منہ وچ زبان ہے، امی عائشہ دی عظمت سنا دے رہاں گے۔ آدھر اختتام والا یہ لمبی حدیث گلا کرن والے نے گلا کیتیاں، اور میں قرآن پڑھنا ہے نا، باتاں بنان والے نے باتاں بنائیاں، بکواس کرن والے نے بکواس کیتے، چوک کیتے۔ ماں جی فرما دیا نے مینوں کوئی پتہ نہیں، ایک رات میں قضائے حاجت واسطے مستہ نال گئی، مستہ نو راہ وچ ٹھڈا لگیا، وڈیری عورت ہے، بڈھی عورت ہے، تے مستہ دی زبان چوں نکل گیا تائے مستہ، اوے مستہ تو تباہ ہو جائے، مستہ تو برباد ہو جائے، مستہ تیرا ککھ نہ رہ جائے۔ امی عائشہ فرماندیاں نے بیانیاں نہیں وڈیری ہے نہیں بڑھڑی ہے، مستہ بڑا بدری صحابی ہے، بڑی عظمت والا صحابی ہے، او دے بارے انج دیاں کیوں گلاں کرنی ہے؟ تے مستہ دیئے نی بولیے تھیے، تینو کی پتہ ہے مستہ کمینے نے تیرے خلاف مدینے اندر کی ہنیریاں گلا چھپیا دے۔ اللہ ماں جی فرما دیا نے مینوں قضائے حاجت دا خیال ہی بھول گیا، میں انہاں قدماں تے واپس آ گئی، میرے خلاف کی گلاں ہو گئیاں، مینوں بخار چڑھ گیا، میں منجی نال منجی ہو گئی، میں چار پائی نال چار پائی ہو گئی۔ پہلے تے میں نوٹ نہیں کردی ہوندی سا، میرا دل وچ گل ہی کوئی نہیں سی، ہن میں نوٹ کرنا بھی شروع کر دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میرے نالوں پیار نہیں رہ گئے، میرے نالوں مداورہ تھا نہیں رہ گئیاں، میرے نال او محبتہ نہیں رہ گئیاں۔ آقا دوروں ہی پوچھ کے چلے جاندے، کئی فتی کئی عائشہ نی عائشہ تیرے کی حال نے؟ سونے میرے بڑے چنگے حال نے۔ ایک دن نبی پاک آئے، آپ دور کھڑے کھڑے فرما دینے، کئی فتی کئی عائشہ، عائشہ تیرے کی حال نے؟ سونے میرے بڑے چنگے حال نے۔ سونے ذرا میرے کول تے آؤ، سونے ذرا تشریف تے لے آؤ، سونے ذرا بیٹھو تے سہی۔ نبی پاک واپس جان لگ پے تے میں کہنی ہوں سونے اچھا مینوں پتہ لگ گیا ہے بے وفائیاں ہو گئیاں، بے رخیاں ہو گئیاں، محبت اندر کمیاں ہو گئیاں، سونے مینوں پتہ لگ گیا ہے لوکاں دیاں گلاں مگر لگ گئے ہو، سونے مینوں تواڈے تے امیداں نہیں سن۔ اچھا ہن اج کرو نا، مینوں اجازت دے دیو، مینوں چھٹی دے دیو، میں ابے صدیق دے گھر چلی جاواں۔ جان دے ہو نا جدوں بیٹی بے سہارا ہوندی ہے اونوں باپ دا گھر ہی نظر آندا ہے۔ اللہ کرے بیٹیاں دے ابے سلامت رہن، اللہ کرے بہناں دے ویر سلامت رہن۔ سونے مینوں اجازت دے دیو، مینوں امید نہیں سی کہ نبی پاک مینوں اجازت دے دیں گے، پر میں جدوں اجازت منگی آقا فرماندے نے عائشہ جا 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 نہیں تے چلی جا۔ میرا دل پھٹ گیا، میرا جگر ٹکڑے ٹکڑے ہو گیا، دل وچ غم میں اکھاں پر نم میں روندی ہوئی ابے صدیق دے گھر آ جانی ہاں۔
تے جان دے ہونا جنہ پیوما دیاں دیاں تے تھومتا لگ جان جنہ بہنا دیاں ویرا بہنا تے جنہ ویرا دیاں بہنا تے بہتان لگ جان انہاں ویرا تے کی گزر دیاں نے انہاں پیوما تے کی گزر دیاں نے گھر اندر قیامت ہے ابا اپنی جگہ روندا ہے لک لک کے روندا ہے چھپ چھپ کے روندا ہے ماں اپنی جگہ روندی ہے ویر اپنی جگہ روندے نے وڈی بہن اپنی جگہ روندی ہے اللہ دے نبی بھی پریشان نے ایشا تے ازمیشا آ گئیاں ایشا تے بلاواں آ گئیاں اللہ والو امتحان آ گئے اللہ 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 نبی پاک بھی بڑے پریشان ہیں پورا مہینہ گزر گیا ایک دن میرے نبی جناب علی نو بلا لیندے نے مولا علی نو بلا دینے آپ فرما دینے علی اور تو تے میرا ویر ہے تو تے میرا پیرا ہے دس ایشا تے بارے تیرے کی گمان ہے تے جناب علی فرما دینے سونیا ماواں دے بارے چنگے ہی گمان ہوندے نے ماواں دے بارے چنگے ہی خیال ہوندے نے سونیا ماواں دے بارے کون بدگمانیاں کردا ہے یہ جے کرو نا سونیا جے تسی پریشان بریرا نو پوچھ لو او ہر ویلے ایشا دے کول رہندی ہے بریرا والا رستہ کنے دتا علی نے بول یار بول علی نے دتا علی لوکاں نو علی ایشا دیاں لڑائیاں سنانے بریرا نو پوچھ لو میرے آقا بریرا نو بلا دینے آپ فرما دینے بیٹی بریرا تیے بریرا دس گلا کرن والے جو بڑیاں گلا پہ کر دینے تیرا کی گمان ہے میری ایشا دے بارے بریرا دیاں چیخاں نکل گئیاں فرما دیاں نے سونے میرے چنگے گمان نے ایشا بڑی لاڈلی ہے ایشا بڑی پولی ہے اینی پولی ہے جے آٹا گنے تے آٹا بکری کھا جاندی ہے ایشا گناہ کیویں کر سکدی ہے میرے آقا عمر نو بلا لیندے نے آپ فرما دے نے عمر یار تینو تے میں منگ منگ کے لے آئے چھولیاں اڈ اڈ کے لے آئے اللہ کے رو رو کے لے آئے عمر تو بڑا سیانا ہے عمر میں نو مشورہ دے میں ایشا نو رکھا کہ ایشا نو چھڑ دے ہاں میری ایشا دے بارے تیرا کی گمان ہے واہ عمر تیرے تے کروڑا رب دیاں رحمتاں ہون عمر نے اگو جڑا جواب دیتا سونے جے اکبر اسد کدی ہوندا تے اے ہوئی جواب آوندا عمر آندا سونے اے تے دسو نا ایشا نال لکھا اپنی مرضی نال کیتا جے کہ اپنے رب دی مرضی نال کیتا جے سرکار فرما دے میں عمر تیرے تے اللہ دی رحمت ہوئے ایشا نال نکاح محمد نے اللہ دی مرضی نال کیتا ہے تے جناب عمر فرما دے نے سونیا پھر گھبرا دے کیوں جے ایشا نال نکاح اللہ دی مرضی نال کیتا ہے ایک کیویں ہو سکدا ہے محمد پاک ہوئے تے محمد دی بیوی ایشا نہ پاک ہوئے کہہ دو صلی اللہ میرا تصور کہندا ہے میرا خیال کہندا ہے چونیاں والیا میرے نال اتفاق کریا جے میرا جملہ ضائع نہ کریا جے عمر کہندا ہوئے گا سونیا ایویں جو بے قرار لگا پھرنا ہے ایویں جو بے چین لگا پھرنا ہے ایویں جو روندا پھرنا ہے کدی علی نو پوچھنا ہے کدی بریرا نو پوچھنا ہے تے کدی عمر نو پوچھنا ہے سونیا لوکاں کولوں کیوں پوچھنا ہے اج او دے کولوں پوچھ جن ایشا دیاں تصویراں گھلیاں سامنیاں ہائے اونوں کیوں نہیں پوچھدا جنہیں تصویراں گھلیاں سن میرے آقا جناب محمد بول یار صلی اللہ علیہ وسلم مسجد اندر آ گئے ممبر تے چڑھ گئے آپ فرما دے نے او میرے صحابیو میرا بدلہ کون لوے گا اس بے ایمان کو جن نے میرے گھر نو بھی معاف نہیں کیتا جڑا بے ایمان منافق میری بیوی تک پہنچ گیا ہے حالانکہ مینوں پتا ہے میری عائشہ بے گناہ ہے سبحان اللہ
حالانکہ میں جاننا وا عائشہ دا قصور کوئی نہیں. حضرت سعد کھڑے ہو گئے. سونے اجازت دیو میں تلوار مار کے دی گردن اڑا دیاں. اوس دے کچھ بندے کھڑے ہو گئے, خزرج دے کچھ بندے کھڑے ہو گئے, آپس اندر لڑن لگ پے. میرے نبی انہاں نوں چپ کرا دینے. خیر ادھر امی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے ایک پورا مہینہ گزر گیا, میں منجی نال منجی ہو گئی, میں چار پائی نال چار پائی ہو گئی. بخار مینوں چڑھیا ہویا ہے, غم بھی بڑا ہے تے سب تو وڈا غم محبوب دی جدائی ہے. ایک مہینہ گزر گیا, دوپہر دا ویلا ہے تے میں لاگر تے نہ ڈال بن کے چار پائی تے لیٹیاں تے میری ماں دوڑ دی آئی, میری ماں بھج دی آئی. آدیے نی عائشہ تینو مبارک ہوئے, او ویکھ تیرے محبوب محمد تشریف لے آ رہے نے صلی اللہ علیہ وسلم. نبی پاک سیدھے آ کے میرے کول بہ گئے, بلکہ میری چار پائی تے بہ گئے. سبحان اللہ کہنا. اج جدائیاں مکن لگیاں نے, اج دکھ ٹوٹن لگے نے, اج رب میرا بولن لگیا ہے. کدی علی بولدا سی, کدی اسامہ بولدا سی, کدی بریرہ بولدی سی, کدی عمر بولدا سی. اللہ دے اج میں بولاں گا, اج میں آپ بولاں گا, اج میں بولاں گا. سونے ہاں آقا فرماندے نے عائشہ جے گناہ کر لے آئی تے اللہ کولو معافی مانگ لے, اللہ کے توبہ کر لے. امی عائشہ فرما دی نہ رو رو کے میرے اتھرو تے پہلے ہی مک گئے سن. میرا دل روندا ہے, میرے کو گل نہیں ہوندی نبی پاک دے سامنے. میں کہنی ہاں سونیا میرے بارے جدیاں سوچا رکھ دے ہو, اج دے گمان کر دے ہو. جے میں کہواں کہ میں بے گناہ واں تے تسی مننا کوئی نہیں, تسی مننا کوئی نہیں. جے میں کہواں کہ میں گناہگار ہاں تے او تے تسی پہلے ہی کہہ رہے ہو, او تے پہلے ہی کہہ رہے ہو. او تے پورے مدینے اندر ہواواں کل گئیاں نے. سونے میں تے بے بس ہاں, میں تے بے قرار ہاں, میں تے بے چین ہاں. میں اور کوئی گل نہیں کر دی. اج میں وہی گل کہاں گی جڑی یوسف دے ابے نے کہی سی, یعنی مینوں اینا غم آیا یعقوب نبی دا نام ہی مینوں بھول گیا. اج میں کہاں گی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون. آخری گلا نے سونے میرا تے صبر ہی ہے, میرا تے صبر ہی ہے. میں روئی جانی ہاں تے میرا دھیان پیا ابے وال دھیان پیا. ابا نبی پاک جواب منگتے نے, میرے کول تے جواب کوئی نہیں. نبی پاک نو جواب دیو تے جنہ دیاں تیاں تے تومتاں لگ جان, انہاں پیواں دیاں گلاں مک جاندیاں نے, انہاں نو جواب دینے نہیں ہوندے. ابو بکر صدیق دیاں چیخاں نکل گئیاں, روندا ہویا اتھوں نکل گیا. میں اپنی ول منہ کرنی آ نی ماں میرا بچپن تیرے سامنے, میری زندگی تیرے ہتھاں وچ گزری ہے. نبی پاک جواب منگدے نے, نبی پاک نو تو میرے ولو جواب دے. ماں بھی روندی روندی نکل گئی. میں وڈی پیر نو نی آ نی اسماء تیرا تے میرے نال وقت گزریا ہے, دوویں پینا کٹھیاں رہیا وا. نبی پاک نو تو جواب دے. پین بھی کوئی نہیں جواب دے دی تے میں ویراں ول وینی آ. وے ویریو نال جمیو پائیو, تسی تے پیر نو چنگی طرح جان دے ہو.
نبی پاک نو جواب دیو ویر بھی جواب کوئی نہیں دے دے جدوں کوئی جواب نہیں دیندا نہ ماں جواب دیندی ہے نہ ماں باپ صفائی دیندا ہے نہ وڈی بہن صفائی دیندی ہے نہ میرے نال جمے ویر صفائیاں دیندے نے تے میں کال عرش والے نال ملا لینی ہاں میں کہنی ہاں ربا جدا کوئی نہ ہوئے او دا تو ہننا ہے جدا کوئی سہارا نہ ہوئے او دا تو سہارا ہننا ہے جدا کوئی آسرا نہ ہوئے اللہ او دا تو آسرا ہننا ہے اللہ آج ایشا دے سارے سہارے مک گئے نے آج ایشا دے سارے آسرے ٹوٹ گئے نے آج تے باپ بھی چھڑ گیا ہے جمن والی ماں بھی چھڑ گئی ہے آج تے پیار کرن والا شوہر بھی گلا کردا ہے او بھی آندا جے گناہ کی تے من جا ربا اور تو ہی بول پو اللہ اور تو ہی صفائیاں دے دے تے میں بار بار عید پڑھنی ہاں انما اشکو بسی وحزنی الاللہ اچھی کو سبحان اللہ اور میں بار بار پڑھنی ہوں انما اشکو بسی اگے کی ہے وحزنی میں بار بار پڑھنی ہوں انما اشکو بسی وحزنی الاللہ نہیں آیا میری اکھاں نہیں ویکھ رہیاں سنیا میرا دل تے تینوں ویکھ رہا ہے ذرا سجاد چوک کے کہو نا سبحان اللہ پرسوں دی گل ہے شیخو پورے جا رہا سا جلسہ کرن واسطے ادھر نماز دا ٹائم ہو گیا جلدی نہ لایا نماز پڑھن واسطے مینوں سمجھ آ گئی میں تینوں اپنے دل دی گل کرن لگیا ہوں اندر داخل ہو رہا سا اچانک ایتھے کم ہو رہا سی مسجد اندر کل بکھرے سن اچانک کل زور نال میرے پیر چ لگ گیا مینوں شدید درد ہوئی تے میں آکھیا یا اللہ مینوں سمجھ آ گئی ہے اس لئی تو اکھ دا بدلہ جنت رکھیا ہے یا اللہ اج میں سمجھ گیا وا اللہ اج میں سمجھ گیا وا اس لئی اکھ دا بدلہ تو جنت رکھیا ہے اللہ اینے تکلیفاں اینے رکاوٹاں اینے پریشانیاں اینے ٹھڈے اینے ٹھوکراں یا اللہ اج مینوں گل سمجھ آ گئی ہے حکمتاں والے یا ربا فیصلیاں والے یا ربا قدرتاں والے یا ربا سونے ذرا بول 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 میرے نال ذرا سبحان اللہ دی چھال ہے میں پھر آیت پڑھن لگا انما اشکو بسی وحزنی الاللہ نہیں علی نہیں مزہ آیا انما اشکو بسی وحزنی الاللہ پورا زور لا دیں وعالم من اللہ ما لا تعلمون میری زبان تے آئی تے میرے دل نو تسکین ہو گئی میرے دل نو تسلی ہو گئی نی عائشہ اج کوئی گل بن جائے گی عائشہ اج تیریاں صفائیاں آ جان گیاں عائشہ اج تیریاں براتاں دے اعلان ہو جان گے یہ تے مینوں یقین ہو گیا لیکن میں اے سوچ بھی نہیں سمجھدی سوچ بھی نہیں سکدی سا کہ میرے بارے قرآن اترے گا میریاں گلاں قرآن کرے گا میریاں صفائیاں قرآن دے گا میں سمجھ سا نبی پاک نو اللہ خواب وچ دس دین گے میں اے نہیں سمجھ سا اللہ قرآن بنائے گا کتھے میں تے کتھے رب دا قرآن
سن اوے اس ماں دی شان سن جدی عظمت قرآن بولے، جدی شان قرآن بولے، جدی صفائی قرآن بولے، جدی برات قرآن بولے۔ امی عائشہ فرماندیاں نے اچانک میریاں نظراں اٹھیاں، نبی پاک دا سر جھک گیا، رنگ بدل گیا، پیشانی تے موتیاں دی طرح پسینہ ٹپکن لگ پیا۔ میں سمجھ گئی عائشہ اج تیرے مہینے دے دکھ مک گئے، اج تیرے مہینے دے رونے کم آ گئے، اج تیرے مہینے دیاں دعاواں رنگ لے آئیاں۔ امی عائشہ فرماندیاں نے ادھر میں دعاواں کر رہی ہوں، یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ، محمد دے عربا، عائشہ دے عربا، عائشہ دے عربا، صدیقہ دے عربا، عمیرہ دے عربا، جدا کوئی نہ ہوئے خدا تو ہم نے اچانک تک ذرا میرے وال اچانک نبی پاک نے سر اٹھایا، بلہ تے مسکراہٹ، چہرے تے تبسم تبسم تبسم، نبی پاک مسکرا رہے نے، آپ فرما رہے نے عائشہ ذرا کولا، عائشہ ذرا نیڑے آ، اب شریع عائشہ قد برا اکیلا، تڑپ جائیں سن کے عائشہ خوش ہو جا، عائشہ تینوں مبارک ہوئے، اللہ نے تیری برات اندر آسمان تو قرآن اتار دیتا ہے۔ میں کیا نہیں سونے نہیں، ہن تے تھوڑی میری کوئی صلاح نہیں۔ میری ماں اٹھی آدھی نہیں کملیے تھی ہے، اٹھ اٹھ محمد دا شکر ادا کر صلی اللہ علیہ وسلم۔ میں کیا بہ جا سیانی اماں بہ جا، نہ تیرے شکر ادا کراں گی، سنی دھیان نال، نہ ابے دے شکر ادا کراں گی، نہ سونے محمد دے شکر ادا کراں گی۔ اج تے میں اس رب دے شکر ادا کراں گی جڑا عرشاں تے بہ کے عائشہ دی برات تے ڈنکے بجا رہا ہے۔ کی آکھیا رب نے؟ فرمایا وَلَوْلَا إِذْ سَمِعْتُمْ وَقُلْتُمْ مَا يَكُونُ لَنَا، بول بول جمعہ میرا مک گیا، جمعہ ختم ہو گیا۔ وَلَوْلَا إِذْ سَمِعْتُمْ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ، بول بول ذرا گج کے وہ سبحانک سبحانک، کون ہے او سبحانک سبحانک، او تے بیٹھا ہی سبحانک، جڑا میرے وال ویکھ رہا ہے، جڑا تیرے وال تک رہا ہے، جڑا میرے دکھ سندا ہے، جڑا تیرے غم حل کردا ہے، سبحانک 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 ولولا إذ سمعتم قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك، هذا بهتان عظيم۔ آدائے رسالت نے جو بہتان لگایا، خالق نے تجھے اس سے بری کر کے دکھایا، رتبہ تیرا اللہ نے یوں جگ میں بڑھایا، رتبہ تیرا اللہ نے یوں جگ میں بڑھایا، ناموس پیغمبر تجھے مولا نے بنایا بنایا بنایا۔ سورہ نور تیری شان میں اتری، سورہ نور تیری شان میں اتری، تطہیر کے آیت تیری برہان میں اتری، جو تیرا رتبہ ہے بڑا، تیرا رتبہ ہے بڑا تیرا، تیری شان بڑی ہے، رتبہ ہے بڑا تیرا، تیری شان بڑی ہے۔ اے مادر امت میرا ایمان یہی ہے۔ بس بھائی جمعہ دا ٹائم بے وفائی کر گیا ہے، ہن تے مزہ آن لگیا سی، چلو اگلے جمعے انشاءاللہ
نہیں بس جی جی ہائے اچھا اچھا جی اور تھوڑی سلاح بھی میں ایک اور جمعہ پڑھاواں پکی رہ گئی کچی رہ گئی روٹی تھاڈی ایک دن امی عائشہ روٹیاں لا رہی نے نبی پاک فرماتے نے عائشہ اج میں نہ روٹی لاواں سونے تسی روٹی لا لو گے روٹی کڈ لو گے آقا فرماندے نے جیڑا محمد چن نو کڈ لیندا ہے روٹی کیوں نہ لگے گی میرے مصطفیٰ نے روٹی لائی جیڑیاں روٹیاں امی عائشہ نے لائیاں سن وہ پک گئیاں جیڑی روٹی مصطفیٰ نے لائی سی وہ کچی رہ گئی کیوں جی جس روٹی نو مصطفیٰ دا ہاتھ لگے انہوں اگ لگ سکتی ہے میرا نقطہ نوٹ کر جس روٹی نو مصطفیٰ دا ہاتھ لگے انہوں اگ نہیں لگ سکتی تے دھیان نال بولیا کر جس صدیق نال مصطفیٰ دا سینہ لگے وہ صدیق کیویں جہنم میں جا سکتا ہے جیڑی عائشہ 9 سال مصطفیٰ دے نال سوندی رہی وہ کیویں جہنم میں جا سکتی عائشہ کی بنیا روٹیاں دا سونیا جیڑیاں میں لائیاں سن وہ ساریاں پک گئیاں نے جیڑی تسی لائی سی وہ کچی ہے کچی رہ گئی روٹی تھاڈی تے پکیاں نے میریاں کچی رہ گئی روٹی تھاڈی تے پکیاں نے میریاں دس وے سونیا اے کی نے حکمتاں تیریاں میرے مصطفیٰ نے فرمایا سننی عائشہ میں سناواں سبحان اللہ گل بڑی ہے سننی عائشہ میں سناواں سارے آج موٹے آج خوش کر دیتے ہی کیڑی گل یاد کرا دیتی سننی عائشہ میں سناواں سننی عائشہ میں سناواں سن حمیرہ میں سناواں سن حبیبہ میں سناواں سن حبیبہ میں سناواں سن صدیقہ میں سناواں سننی عائشہ میں سناواں انہیں حکمت باریاں جس نو ساڈا بدن لگ سی اگ نہ کر سی کاریاں بس کرو یار واخر دعوانا الحمدللہ رب العالمین اگلا جمعہ رہن دیو وہ پڑھانا انشاءاللہ ہاں وہ دے واسطے تاکہ تسی بے تاب رہو اگلا جمعہ میں میر پور تو آ کے پڑھانا ہے یعنی رات اتھے تقریر کر کے جمعہ تو پڑھانا ہے انشاءاللہ دعا کرو اللہ اتھے بھی پہنچائے تے پھر واپس بھی لے آئے ہاں اللہ قبول فرمائے اللہ منظور فرمائے اللہ بیمارہ نو شفا عطا فرمائے آج بڑا پیار ملے ہے بڑی محبت ملی ہے اللہ تنو سلامت رکھے واخر دعوانا الحمدللہ رب العالمین او لگ گئی ہے نا ترپال تمبو جیا لگ گیا ویکھ لیا ہے نا یا اللہ جنہ پیسہ دیتا ہے قبول فرما ہون تک 1 لاکھ روپیہ ساڑے کو لا گیا ہے تے ہون تک میں جوان دن ہاتھی لنگ گیا تے پوچھ لی اڑی ہے صرف 15,000 باقی ہے تے میرا خیال ہے تو ایک جھٹکا بھی نہیں لگنا